یا علی ذرا ذوق نال سبحان اللہ۔ اللہ نے فرمایا حبیبا اے جڑے غریب نے جڑے میری رضا ڈھونڈتے نے ہر ویلے مینوں راضی کرن دی سوچدے نے انہاں نوں دور نہ کری، انہاں تو نظراں نہ ہٹاویں۔ مینوں یہو جے امیر نہیں چاہیے، مینوں درد والے غریب چاہیے، مینو امیر نہیں چاہیے۔ مت امیر اس گھمنڈ چومل سن لے اللہ دے بندے آؤ، امیر اس گھمنڈ دے اندر ہوندا ہے امیر جے دین دا کم کرے تے سمجھدا ہے میں رب تے احسان کیتا ہے، میں احسان کیتا ہے، میں چودھری ہو کے تے رب دی مسیح تے وڑ آیا وا، میں جلسے وچ آ گیا وا، میرے کول اج میں اج آ گیا وا تے رب کول ہن پہنچایا نہیں جانا، میں آ گیا وا۔ اے امیر دا ذہن ہوندا ہے لعنتی ذہن، غریب سوچدا ہے مولا میرا احسان نہیں، تے مولا دا احسان ہے، تے کرم چا کیتا ہے، تے مہربانی فرمائیے مینوں بلا لیائی۔ غریب تھا سمجھدا ہے رب دا احسان، امیر سمجھدا ہے اپنا احسان۔ تے اللہ سونے دا دین غریب تے امیر دا فرق مٹاون نہیں آیا جے۔ خدا دے ذرا آکھو سبحان اللہ۔ صدقے جاواں غور فرما، امیراں دے واسطے قانون نہ ہور بنائے سن، غریباں لئی ہور بنائے سن، کتاب دے وچ تبدیلیاں کر کے رکھیاں ہوئیاں سن۔ جی تورات وچ بھی تے انجیل وچ، جدوں مدینے دے تاجدار آئے سرکار صلی اللہ علیہ وسلم دیاں صفتاں تورات تے انجیل دے اندر اللہ نے لکھیاں سن۔ حضور سرکار دے غلاماں دے بھی اتے پتے رب سونے نے تورات تے انجیل دے اندر لکھے ہوئے سن، حتیٰ کہ جدوں حضرت فاروق اعظم سرکار بیت المقدس شریف فتح کرن واسطے گئے نے، اتھوں دے جڑے اہل کتاب سن انہاں نے پادریاں نے اپنی فوج نو آکھیا، فوج اپنی نو آکھیا ویکھو اے جڑا بندہ انہاں دا سپاہ سالار ہے، جڑا انہاں دا خلیفہ ہے، او دی پنی ویکھو۔ کہن لگے کیوں ویکھیے؟ کہن لگا یار ان دی پنی ویکھیا جے پنی دی تے نشان ہووے تے اساں ایندا نال لڑنا نہیں۔ آکھن لگے کیوں؟ کہن لگا اس واسطے اساں کتاب پڑھیا ہے پچھلی وچ محمد پاک دا ایک خلیفہ ایسا ہوے گا جدی پنی انج دی ہوے گی، اس بیت المقدس نو فتح کرنا ہے، جے دی پنی اوویں دی ہوے گی اسی لڑ نہیں سکتے، مڑ چابی اپنے آپ ہی سپرد کر دیاں گے۔ حضور سرکار دے یاراں دیاں صفتاں بھی اللہ نے پچھلیاں کتاباں وچ دسیاں ہوئیاں سن۔ ہن جدوں حضور سرکار آئے جڑے اوتھوں دے چودھری سن، جڑے اسلے دے یہودی عیسائی سن، انہاں سوچیا کم خراب ہون لگا ہے، جے مناں گے تے سرداری جاندی رہے گی، پھر تے سرداروں نو مننا پینا ہے، ساڈے ہتھوں بادشاہی کھس جانی ہے۔ انہاں اپنی سرداری بچاؤن دی خاطر اللہ دے قرآن، اللہ سونے دی کتاب تورات نو بدلنا شروع کر دیتا۔ ہاں جی رب سونے نے جڑیاں صفتاں رکھیاں سن اپنے حبیب دیاں انہاں نے وہ بدلنیاں شروع کر دتیاں۔ اللہ دے بندیا اے انہاں دی گمراہی سی ایک کہ انہاں نے رب سونے دے دین کتاب تبدیلی کیتی ہوئی سی، قانون تبدیلی کیتی ہوئی سی۔ دوسری انہاں دے اندر گمراہی اے سی انہاں خبیثاں نے سود دا نظام چلایا ہویا سی۔ ہاں جی جڑے یہودی سن انہاں نے سود لے لے کے غریباں نو پی پی کے رکھیا ہویا سی۔ سود شے ایسی ہے کہ ایک ویلا بہ کے لوکاں نو لٹ لٹ کے پیا کھاوے، غریب دن ب دن غریب ہوے، امیر دن ب دن امیر ہوے، غریب دے روٹی دے توے نو ترسے، غریب امیر نہ ہوے اونوں دولت سانبھی نہ جاوے۔ انج دا سود دا نظام بھی یہودیاں چلایا سی، اے بھی انہاں دی خبیثاں دی گمراہی سی۔ صدقے جاواں پاک نبی تو
میرے پاک آقا تشریف لے آئے، سرکار نے سود والی لعنت نو حرام فرمایا. حرام بھی ایڈا سخت فرمایا ہے. اللہ قرآن فرماندا ہے فاذنوا بحرب من اللہ، اوے سود خورو رب نال جنگ دا اعلان کرو. تو حدیث پاک کے چاہندا ہے مدینے دے تاجدار نے فرمایا سود کھانا 70 گناہ نے، چھوٹے تو چھوٹا سکی ماں نال بدکاری دے برابر ہے. اتلے گناہاں دا اندازہ لگا. اینا گناہ نبی پاک سرکار نے اور کوئی سخت نہیں بیان فرمایا جنہ سود نو بیان فرمایا ہے. اے میرے کملی والے سرکار دا او نور سی جڑا آقا نے آن کے عطا فرمایا ہے. عربی سلطان آیا، ذرا ذوق نال کہہ دے عربی سلطان آیا. اوے اچیا نیویاں دے سونا فرق مٹایا. اچیا صدقے جاواں میرے کملی والے آقا نامدار نے نواباں دے غریباں دے فرق مٹا دیتے کہ جڑے سود لین والے نواب سن انہاں دی نوابی دے گاٹے بن کے آقا نے رکھ دیتے. خبردار سود حرام ہو گیا ہوئے، کوئی سود نہیں جے لے سکدا. خدا دے بندیا توجہ فرما. تیسری گمراہی انہاں اہل کتاب دے اندر سی. تیسری گمراہی اہل کتاب دے اندر سی. اہل کتاب دے اندر جناب تیسری گمراہی سن انہاں خبیثاں نے انہاں نو پتہ سی قیامت دا دہاڑ تے آنا ہے. توجہ ذرا گل سمجھی. انہاں نو پتہ سی قیامت دا دہاڑ آنا ہے، اساں اٹھنا ہے. کیونکہ پچھلیاں کتاباں وچ قیامت دے دہاڑ دا ذکر تے ہے سی، مگر انہاں نے خباثتاں کی کیتیاں ہوئیاں سن. ادھروں رب دی نافرمانی کردے سن، ادھروں کفر کردے سن، تے آخدے کی سن گمراہی کی سی انہاں دی. اساں قیامت والے دن جنتی بناں گے، سانو دوزخ نال کوئی تعلق نہیں. اساں مر کے جاواں گے تے سیدھے جنت ٹر جاواں گے. اساں جے جہنم دے اندر گئے وی ایام معدودہ گنتی دے دن جاواں گے، صرف پھیری جہنم وچوں لواں گے. جنہ چیر ساڈے باپ دادے بچے دی پوجا کردے رہے سن انہاں چیر اساں جہنم وچ جانا ہے، پھر جنت نکل جانا ہے. ساڈا جہنم نال تعلق ہی نہیں. اے انہاں دے اندر گمراہی سی. انہاں آکھیا اساں چنگی کریے مندی کریے جو بھی کران گے جنت ساڈی پکی ہے. اساں نبیاں دی اولاد ہیں، پاکاں دی اولاد ہیں، نسبت والے ہیں. اساں جو بھی کران گے سانو دوزخ دے وچ نہیں جانا پینا. اللہ سونے نے انہاں دی گمراہی ختم کیتی. رب نے قرآن ارشاد فرمایا او گمراہو لیس بأمانیکم ولا امانی اہل الکتاب من یعمل سوءا یجز بہ. اللہ قرآن فرماندا ہے مومنو نہ تہاڈیاں آرزواں دے مطابق ہونا ہے، نہ اہل کتاب دی آرزواں دے مطابق ہونا ہے. جیڑا بھی بدی کرے گا انہوں سزا جزا ملے گی، بدلہ انہوں ملے گا. خدا دے بندیا رب دوسرے مقام دے قرآن فرمایا ہے او یہودیو جدو حرام دی کھان دی واری آندی ہے کھا جاندے جے تے آکھدے اے جے اساں جنتی ہے تے بخشے ہوئے ہے سایغفر لنا. رب فرماوندا ہے محبوبا انہاں نو پوچھ میں کتھے وعدہ کیتا ہے تساں جو بھی کرو گے میں جنت دیاں گا. کیڑی تھان تے میں تواڈے نال وعدہ کیتا ہے؟ میں تے وعدہ کیتا جنت دا جڑا ایمان لیاوے گا عمل صالح کرے گا میں جنت اونوں دیاں گا. تساں کتھے وکھاؤ مینوں کیڑی تھان تے میں تواڈے نال وعدہ کیتا ہے. رب قرآن وچ فرماوندا ہے تساں اللہ دے بہتان لاؤندے جے، بہتان لاؤندے جے. خدا دی قسم کر کے نہ